بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، ویسے تو میں اس چینل پر انبیاء اکرام کے واقعات بیان کرتا ہوں، لیکن کیوں نہ آج میں آپ کو اپنی آواز میں آپ کو ایک ایسا کلام سناؤں جو کہ آپ کو بہت پسند آئے گا، انشاءاللہ بہت پسند آئے گا، اور آپ مجھے سپورٹ کرو گے انشاءاللہ، مجھے امید ہے۔ تو چلیں سٹارٹ کرتے ہیں۔ مینوں مجبوریاں تے دوریاں نے ماریا، سدلو مدینے آقا، سدلو مدینے آقا، کرو مہربانیاں، مینوں مجبوریاں تے دوریاں نے ماریا، کون جا کے دسے سونے اللہ دے حبیب نوں، سد لو دوارے اتے دکھیاں غریب نوں، کون جا کے دسے سونے اللہ دے حبیب نوں، سد لو دوارے اتے دکھیاں غریب نوں، دکھیاں غریب نوں، میرے اتے ڈیرا بد نصیبیاں نے پالیا، سدلو مدینے آقا، سدلو مدینے آقا، کرو مہربانیاں، مینوں مجبوریاں تے دوریاں نے ماریا، ڈاڈا غریب آقا، کول میرے سر نہیں، اڑ کے میں کیویں آواں، نال میرے پر نہیں، ڈاڈا غریب آقا، کول میرے سر نہیں، اڑ کے میں کیویں آواں، نال میرے پر نہیں، نال میرے پر نہیں، اسی تے ہاں ڈیرا تے تو بڑی دور لا لیا، سدلو مدینے آقا، کرو مہربانیاں، مینوں مجبوریاں تے دوریاں نے ماریا، آپ دے دیدار ہانجو دل نہیں لگدا، تیر ہے جدائی والا نت سینے وجدا، آپ دے دیدار ہانجو دل نہیں لگدا، تیر ہے جدائی والا نت
सीने वजदा, नित सीने वजदा, ना जुदाइयाँ ने मेरा तन मन खा लिया। से दिलो मदीने आका करो मेहरबानियाँ, मैनू मजबूरियाँ